اس سے کہ میں ہمارے آنے والے معزز مہمان قاری ابو سفیان صاحب کو آپ کے سامنے دعوت خطاب دوں، ان سے قبل میں مختصر وقت کے لیے ہمارے اسی گاؤں کے نوجوان جو کہ 6-1L کی سرزمین پہ امامت و خطابت کے فرائض سر انجام دے رہے ہیں، ان سے میں گزارش کروں گا کہ وہ مائک پر تشریف لائیں اور شان صحابہ کے حوالے سے چند گزارشات آپ کے سامنے پیش فرمائیں۔ میری مراد حضرت مولانا قاری ارشد محمود ڈوگر حافظہ اللہ تعالی۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم اليوم نختم على افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما كانوا یعملون صدق اللہ العظیم۔ میرے تو پہلے عمر فروخ سعیدی صاحب شان صحابہ بیان کر چکے نے، میں جیڑا موضوع ساڑھے آج دی اشتہار تے لکھیا گیا ہے اصلاح معاشرہ، اس حوالے دینا میں چند گزارشات اساں احباب دے سامنے رکھن دی کوشش کراں گا۔ اور سب تو بڑی بات ہے کہ میری اور تہاڈی اصلاح ہو جائے۔ اگر اسی اصلاح کر لیے، ہر بندہ کوشش کرے کہ میری اصلاح ہو جائے اور اس دنیا دی زندگی نو بھی بہترین زندگی بنا لواں، اور کل قیامت والے دن اللہ دی عدالت دے اندر پیش ہواں تے میرا اللہ بھی فرمان کہ اے میرا بندہ بڑی اچھی زندگی گزار کر کے دنیا نو چھڑ کے آیا وے، اور اللہ قیامت والے دن مینوں اور تساں احباب نو سرخرو فرما دے۔ میں جڑی آیت تساں احباب دے سامنے تلاوت فرمائی ہے، اگر یہ آیت قرآن مجید دا مقام میرے اور تہاڈے دلاں دے اندر اے اللہ دی آیت فٹ ہو جائے اور میرے اور تہاڈے دل دے اندر، ذہن دے اندر، سوچ اور فکر دے اندر اس آیت کا ترجمہ بیٹھ جائے، اس آیت کا معنی اور مفہوم بیٹھ جائے تو یقین جانو میری اور تہاڈی اصلاح واسطے کافی۔ پورے قرآن نو سمجھنا، پورے قرآن تے عمل کرنا بہت بڑی بات ہے، لیکن اس آیت کے اندر جیڑی بات اللہ رب العالمین نے فرمائی ہے اس آیت نو سمجھن دی کوشش کرو۔ اللہ فرماندے نے الیوم نختم علی افواہہم، کہ ایک وقت ایسا آن والا ہے، ایک ٹائم ایسا آن والا ہے کہ اسی ہر بندے دے منہ تے مور لا دیں گے، یعنی اس بندے دی زبان نو بند کر دیں گے، اس انسان دی زبان نو بند کر دیتا جائے گا۔ پھر کی ہوئے گا؟ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ فرماندے نے پھر اس بندے دے ہاتھ بول کے کہن گے، اس بندے دے ہاتھ بول کر کے گواہی دیں گے
اللہ اس بندے نے فلاں بھی تیری نافرمانی کیتی ہے، اللہ فلاں بھی غلط کم کیتا وے، اللہ اے بھی غلط کم کیتا وے، کدے اس دن دے بارے اس ٹائم دے بارے اسی سوچئے۔ اليوم نختم على افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یعملون۔ اللہ رب العالمین فرماندے نے کہ پھر بندے دے پیر ان دے خلاف بول کے بندے دے پیر بول کے کہن گے اللہ اس بندے نے فلاں بھی غلط کام کیتا ہے، فلاں بھی غلط کام کیتا ہے۔ آؤ لوگو اس آیت دے تحت ایک دو باتیں عرض کر کے اپنی بات کو ختم کراں گا۔ میرے و تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے آقا علیہ السلام دے نازل ہونے والا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یعملون۔ اللہ اکبر، اللہ اللہ۔ آؤ لوگو قرآن دی آیت میں تواڈے سامنے پڑھی ہے، اس آیت دا معنی تے مفہوم اپنے ذہن دے اندر محفوظ کر کے لے جاؤ نا۔ انہاں نو اپنے آیت دے معنی تے مفہوم نو اپنے دل و دماغ دے اندر جگہ دین دی کوشش کرے آ جینا۔ ایک گناہگار تے سیاکار تے نکما تے بیکار بندہ تیرے سامنے گفتگو کر رہے آوے، گفتگو کرنے والے ولے نہ وے کی، اس ہستی ولے نہ وے کی میرے نال ہم کلام کون ہے، اس بندے ولے نہ وے کی میرے نال ہم کلام کون ہے۔ ذرا اس بات ولے غور کرینا کہ کس ہستی دیاں گلاں تینوں سنا رہے آوے، کہ ذات دیاں باتاں تینوں سنا رہے آوے۔ ایک کوئی دنیا دار بندے دی گل میں تیرے سامنے نہیں رکھ رہے آوا، کسے محدث تے مفسر دی بات تیرے سامنے نہیں رکھی ہے۔ او میری نوجوان دے ملو نوجوان، میرے نوجوان ساتھیوں، سفید داڑیاں والےو، آؤ اج دے سلائے معاشرہ کانفرنس دے آنے والو، میں اے بات تواڈے سامنے رکھنی جانا، انہاں چیزاں تو ڈر جاؤ کدے کل قیامت دا دن ہوئے میرے ہاتھی میرے کلام بول بول کے گواہیاں دینا۔ اج دنیا تے گناہ کرن لگیا، اج دنیا تے رب دی نافرمانی کرن لگیا، اج دنیا تے غلط کام کرن لگیا۔ اج تو اپنے چاچے تو ڈر سکنا وے، اپنے بابے تو ڈر سکنا وے، اپنے پاپا تو ڈر سکنا وے، اپنے بھائی تو ڈر سکنا وے، پنڈ دے چودھری تے سردار تو ڈر سکنا وے، پنڈ دے وڈیرے تو ڈر سکنا ہے، ایندے تو تے لوک سکنا ہے۔ ذرا کوئی ایسا بندہ وکھاؤ نا کہ جن دے ہاتھ بھی ایندے تو جدا ہو جاندے ہو نا، کہ بندہ گناہ کرن لگیا اپنے ہتھاں نو لا کے رکھ دے وے، اپنے ہتھاں نو لا کے کسے سیر تے رکھ دے وے نا، تے پھر گناہ کر لوے نا۔ نا میرے ویرایت تیرے نال ہی رہنے نے۔ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یعملون۔ اللہ رب العالمین نے اپنی پیاری کتاب دے اندر فرمایا کہ بندے دے قیامت والے دن ہاتھ بول کے کہن گے، اے تیرے ہاتھ بول کے گواہیاں دین گے، اے بول کر کے اللہ نو کہن گے اللہ رات دی تاریخی سی، اینو دنیا دا کوئی بندہ بھی ویکھن والا نہیں سی، لیکن اللہ اسی تے سچ بولنا ہے نا، ان دی زبان جھوٹ دنیا تے بھی بول دی رہی ہے، آج بھی جھوٹ بول سکتی ہے، لیکن اسی تے تیرے تابع داراں تیرے فرما برداراں اسی جھوٹ نہیں بول سکتے۔ میرے بھائیوں، بڑی سوچ اور فکر دی گل ہے، لمحہ فکریہ الفاظ سوچن والے نے کدے تنہائی دی اندر بیٹھ کر کے جدو گناہ تے دل کرے، رب دی نافرمانی کرن تے دل کرے اور گناہ تے دل اماتا کرے، اس وقت کدے اپنے ہاتھ نو پکڑ کر کے مخاطب کر کے ویکھیا کر، اے ہاتھ بھی کہے گا کہ رب نے قرآن دے اندر فرمایا وے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یعملون، کہ قیامت والے دن دنیا دے لوگ تیری گواہی نہیں دیں گے،
دنیا دے لوگ نہیں بولن گے کہ انہیں فلاں غلط کام کیتا ہے، اسی بول کے رب نو کہنے اللہ انہیں فلاں ہی غلط کام کیتا سی، فلاں ہی غلط کام کیتا سی۔ اگلی بات کہ بندے دے پیار بھی بول کے گواہی دین گے، اور میں نہ دو چیزاں دا متوازن کرنا تو آڑے سامنے برابری پیش کرنی ہے۔ میرے و تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے آقا علیہ السلام تے نازل ہونے والا قرآن اعلان فرما رہے ہیں نا، اللہ دا قرآن کہندا ہے بندے دے ہاتھ بول کے گواہی دین گے، بندے دے پیر بول کے گواہی دین گے۔ اللہ سونے نے اینا دو چیزاں دا تذکرہ کیوں فرمایا وے؟ اپنی اس عید دے اندر ہتھاں تے پیراں دا تذکرہ کیوں فرمایا وے؟ کیونکہ بندے دے کان گناہ کر دینے تے ہاتھ بھی ویکھ رہے نے، بندے دے کان گناہ کر دینے تے پیر بھی ویندے پینے، بندے دی آنکھاں گناہ کرنے اے دو چیزاں پھر بھی ویندیاں پیاں نے، بندے دی زبان بولنے تے پھر بھی دو چیزاں ویندیاں پیاں نے، بندے دے آنکھاں گناہ کرنے اے پیر پھر بھی گواہیاں دین گے، بندے دے جناب بندے دا جیڑا جسم بھی کوئی کسے قسم دی غلطی کرے گا، بندے دے ہاتھ بھی ویندے نے، بندے دے پیر بھی ویندے نے۔ پھر نبی پاک علیہ السلام نے فرمایا، اللہ دے نبی فرمان دینے کہ قیامت والے دن جیڑی چیز سب تو پہلے بولے گی، بندہ اللہ حکم کرنگے اس بندے دے جسم نو کہ بول کر کے دسونا اے بندہ دنیا تے کی کردہ رہے آوے، اے بندہ دنیا تے کیڑے کیڑے کام کر کے آیا وے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، اللہ دے نبی فرمان دینے اس بندے دی ران بول کے دسے گی، ران بول کے کہے گی۔ ران کنو کہندے نے؟ بندے دا پٹ بول کے کہے گا، اے گوشت دا لوتھڑا، گوشت دا ٹکڑا بول کے کہے گا کہ اللہ اس بندے نے فلاں غلط کام کیتا سی، فلاں ٹائم نے تیری نافرمانی کیتی سی۔ آؤ نوجوان علماء فکریہ دینا چاہنا، ایک محرک نے واقعہ لکھا، نوجوان بندہ نہر دے کنارے جا رہے ہیں، ندی دے کنارے جاندہ پہ آئے تے ٹور دیاں بھوک لگ جاندی ہے، ٹور دیاں بھوک لگ گئی ہے۔ اے جناب بھوک دی وجہ تو پریشان ہویا وے، اے تاریخی واقعہ جے۔ اے نوجوان نو بھوک لگی ہے، نے ویکھیا نہر دے اندر ایک انار رڑیا آ رہا ہے، نار تاردا آ رہا وے۔ اے نہر دے اندر نار آندا پیا ہے نا، اس نوجوان نے بڑی جلدی دے نال ویکھیا وے، بڑی جلدی دے نال اس نار نو پکڑیا وے، اس نار نو پکڑ کے کھانا شروع کر دیتا وے، اس نار نو کھانا شروع کیتا وے۔ جدوں ادھا نار کھادا وے، ادھا نار کھا لیا وے، ادھا نار کھا کر کے اس نوجوان دے ذہن دے اندر ایک خیال پیدا ہو گیا وے، ہائے اللہ اکبر کبیرہ، آج کدے میرے تے تیرے ذہن دے اندر بھی ایک خیال پیدا ہو جائے نا، میرے تے تیرے ذہن دے اندر بھی ایک سوچ پیدا ہو جائے نا، میرے تے تیرے ذہن دے اندر بھی ایک فکر پیدا ہو جائے نا، ایسی سوچ تے فکر پیدا ہو جائے، اللہ دی قسم اٹھا کر کے کہنا، اور نوجوانہ تیری زندگی تبدیل ہو جائے، اور نوجوانہ تیری زندگی دی اصلاح ہو جائے، اور نوجوانہ دنیا دی زندگی بھی تیرے واسطے بہترین بن جائے نا۔ کل قیامت دا دن ہوئے، کل قیامت والے دن میرا اللہ بھی تیرے جیسے نوجوانانو، میرا اللہ بھی تیرے بارے اعلان فرما دینا۔ اللہ کہہ دینا نوجوانہ دنیا تے زندگی گزار کر کے آیا وے، دنیا تے رہ کر کے آیا وے، دنیا تے میرے تو ڈردہ رہا وے، دنیا تے میرے تو ڈردیاں زندگی گزاری ہے، دنیا تے میرے تو ڈردیاں وقت گزارے آوے، دنیا تے میرے تو ڈردہ ہی رہا وے، میرے تو ڈردیاں زندگی بزر کی تھی وے۔ آج میں اللہ بھی تینوں معاف کر کے جنت دا اعلان فرما دینا۔ آؤ لوگو جڑے اللہ تو ڈر جان دینے، اللہ تو ڈرن والے آنو، اللہ دنیا تے بھی عزت عطا
عطا کر دیندے نے اللہ دنیا تے بھی مرتبہ تے مقام دے دیندے نے اللہ دنیا تے بھی شہرت دے دیندے نے جنہ دے دل دے اندر رب دا ڈر ہوندا ہے جنہ دے دل دے اندر اللہ دا خوف ہوندا وے اے نوجوان بندہ جیڑا ہے اے نوجوان وے انہیں ادھا نار کھا لیا وے ادھا نار کھا کر کے نو فکر پہ جاندی ہے یا یار پتہ نہیں ہے کسے یتیم دا روڑ کے آ رہا وے پتہ نہیں کیڑے بندے دا نار ہے نا اس نار دے بارے تے میں پوچھیا ہی نہیں ہے نا ان دے بارے تے میں جانیا ہی نہیں ہے نا اے پتہ نہیں کس بندے دا نار اٹھ کے آ رہا وے انہیں ادھا نار اس طرح چکیا وے اپنے ہاتھ دے اندر تھمایا وے اے ٹردہ جا رہا وے انہیں ویکھیا پانی تے ادھروں روڑدہ آ رہا وے توجہ میری طرف کرے آجے اے گناہ گار تے سیاکار تے نگنے دی گالنو اپنے ذہن اپنے دل دیاں تختیاں تے نوٹ فرمایا جے اگر مینوں تینوں ایسی فکر پیدا ہو جائے میرے تیرے ذہن دے اندر ایسی فکر اور لالچ آ جائے اللہ دی قسم اٹھا کر کے کہنا تیری میری زندگی بن جائے گی نا اس نوجوان نے ادھا نار اپنے ہتھاں دے اندر پکڑے آوے انہیں ادھا نار چکے آوے نا اے چلدا جا رہے ہیں جدھر پانی آ رہے آوے پانی دی طرف چلدا جا رہے ہیں نا جاندیاں ویکھے آوے ایک باغ نظر آ جاندا وے جلدی دے نال اس باغ دے اندر داخل ہو جاندا وے اس باغ دے اندر داخل ہو کر کے انہیں اس باغ دے مولی نو پوچھیا وے نا یار مینوں ذرا دستے صحیح نا اس باغ دے مالک دا نام کی ہے نا اس باغ دے مالک نو میں ملنا چاہنا وا اے مالی کہن لگیا اندی بیس بند کرو آواز کھولو اے مالی کہن لگے آوے کہندہ جناب اس باغ دا مالی تے فلاں بستی دے اندر رہندا ہے اس باغ دا مالی فلاں پنڈ دے اندر رہندا ہے فلاں گاؤں دے اندر رہندا ہے اللہ اکبر کبیرہ اے نوجوان نے رخ بدلیا وے اس بستی والے انہیں سارا پتہ کیتا وے اس جناب نوجوان نے اپنا رخ تبدیل کیتا وے اندے گھر دی طرف سفر شروع کر دیتا ہے کنی فکر لگی ہے آج میرا تیرا میرے تو آڈے ذہن دی گل پتہ کی ہے اصلاح معاشرہ کانفرنس دے اندر آنے والوں نوجوان ساتھیوں دل دے اندر بات نو بٹھاؤ اور اپنی اصلاح کرو اپنے محلے والیاں دی اصلاح کرو اہل حدیث یوتھ فورس دا اے پیغام نوٹ کرو اور اے بات نوٹ کر کے لے جاؤ انشاءاللہ تیرا بھی پیدا ہوئے گا تیرے محلے دے نوجوانہ دا بھی پیدا ہوئے گا اے نوجوان چلیا جا رہا وے انہیں گھر ویکھیا دروازہ ویکھیا پتہ چلیا کہ واقعی اسے باغ دا مالی ہے اسے باغ دا مالی ہے انہوں نے ویکھیا نا تے کنڈی کھڑکائی دستخط دیتی دروازہ کھڑکایا اندروں ایک بزرگ باہر آیا تے انہیں بزرگ نو ویندے آئی انہیں جلدی دے نال انار اس طرح سامنے پیش کیتا وے ادھا نار کھادا ہے تے ادھا بچیا ہویا نار انہیں اس بزرگ دے سامنے آخری باتاں میں زیادہ دیر تو آڈا ٹائم نہیں لینا چاہتا اس نوجوان نے ادھا نار پیش کر دیتا وے اس بزرگ دی خدمت دے اندر پیش کیتا ہے اے بزرگ کہن لگے کہندے نے مینوں گل سمجھ نہیں آئی اور نوجوانہ تو کہنا کی چاہنا ہے اے ادھا نار کھا کے تے ادھا میری خدمت دے اندر کیویں پیش کردہ پہ آویں اے کہن لگیا بابا جی مینوں معاف کر دیو نا بابا جی میری غلطی دی مینوں معافی دے دیا جے اے بزرگ کہن لگے کیڑیاں غلطیاں کر کے آیا وے اللہ اکبر کبیرہ اے بزرگ نو کہندے نے بابا جی مینوں بھوک لگی سی نہر دے اندر رڑیا جاندا اے نار میں چکیا وے اے نار میں کھا لیا سی ادھا کھادا تے ادھا بچیا وے تے میرے ذہن دے اندر خیال آیا کل قیامت والے دن میرے اللہ نے میرے تو سوال کر لیا بھوک تے تینوں لگی سی نا ادھا نار کھان تو بعد تیری بھوک بھی ختم ہو گئی سی لیکن تو پھر بھی کھاندا رہا وے تیری تمنا پوری ہو گئی سی لیکن
تو پھر بھی کھادی گیا وے میں تواڈے بغیر پوچھن تو نار ادھا کھادا وے اس گل دیاں معافیاں منگ رہا وا اے بزرگ بھی بڑا دنا سینا بڑا سمجھدار سینا بڑا عقل والا سینا جیڑے لوگ عقل والے ہوندے نے دنا ہوندے نے سمجھدار ہوندے نے اے پھر انہاں جگہ تے بڑی پیاریاں گلاں کردے نے اے بزرگ کہن لگے میں تینوں جیڑا معاف نہیں کرنا وے میں تیری غلطی دی معافی نہیں دینی ہے اے کہندا بزرگوں اللہ واسطے معاف کر دیو انہاں دا تنازع شروع ہو جاندا ہے اے بزرگ کہندے نے نہیں معاف کرنا اے کہندا معافیاں دے دیو اے معافیاں مانگ رہے معاف نہیں کر رہے اللہ اکبر کبیرہ اے بزرگ کہن لگے کہندے نے اچھا گل اے وے جے معافی منگنی چاہنا وے اگر معافی لینی چاہنا وے تے پھر میری ایک شرط ہے اے شرط تو پوری کر دے اے شرط تو میری پوری کر دے تے معافی میں تینوں دے دیواں گا اللہ اکبر کبیرہ اے نوجوان کہن لگیا نالے اندیاں اکھاں دے اندر اتھرو آ رہے نے اندیاں اکھاں دے اندروں آنسو جاری نے دے نالے فرماندے نے بابا جی ایک شرط دیاں تے کی گلہ کر دیو ایک گل دیاں تے کی گلہ کر دیو اگر اس موقع تے تسی میرے کولو 100 گلہ بھی منوانیاں چاہونا 100 باتاں بھی منوانیاں چاہونا 100 شرطاں بھی میرے تے لا دیونا تے میں او بھی منن واسطے تیارا میں او بھی تو ہڈیاں پوریاں کرن واسطے تیارا اللہ اکبر کبیرہ اس بزرگ نے آج دا کوئی بزرگ ہندانا ایک کہندہ تو ساڑھے مربع دے اندر فلانا نقصان کیتا وے اندہ 5000 جرمانہ ہوئے گا اندہ 10,000 جرمانہ ہوئے گا اندہ اینا جرمانہ ہوئے گا اندہ تینوں اینا خسارہ پکتنا پہے گا نوجوانوں بزرگ کہن لگے نے انہوں نے دنیا دی دولت نہیں منگی ہے دنیا دا ساز و سامان نہیں منگیا ہے دنیا دی دولت دا سوال نہیں کیتا ہے بلکہ اے فرمان لگے کہندے نے میری ایک شرط ہے کہ میری ایک بیٹی ہے اگر معافی لینا چاہنا ہے تے میری اس بیٹی دے نال نکاح کر لے میں تینوں معاف کر دیاں گا اے فرمان لگے کہ میری اس بیٹی دے نال نکاح کر لے اگر نکاح کریں گا تے میں تینوں معاف کر دیاں گا میں بات کیتی ہے اگر بندہ اللہ تو ڈر جائے تے اللہ حلال چیزاں دے نال بندے نو نواز دیندا ہے یارو آج دے اس کانفرنس دے اندروں ایک کی سبق لے کے چلے جاؤ کہ انشاءاللہ تنہائی دے اندر ہوئیے اجالے دے اندر ہوئیے لوگاں دے اندر ہوئیے کلے ہوئیے جس جگہ تے بھی ہوئیے اپنے مالک دا ڈر اپنے دل دے اندر رکھنا ہے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یعملون آؤ اے آیت نو یاد کرو اس آیت دا ترجمہ یاد کرو اس آیت دی تفسیر نو یاد کرو اس آیت دے معنی اور مفہوم نو یاد کرو کہ ایک وقت آن والا وے انسان دے ایک ایک جوڑ نے انسان دے ہتھاں نے انسان دے پیراں نے انسان دی ران نے انسان دے گوشن نے بلکہ نبی پاک علیہ السلام نے تے ایتھو تک فرمایا وے انسان دے جسم دا ذرہ ذرہ بول کر کے اللہ دے سامنے تیری اور میری گواہی دے وے گا اللہ انہیں پلا بھی غلط کام کیتا ہے دنیا دے سارے لوگاں تو بچ سکنا وے اگر شگرد دے تے استاد دی نظر تو بچ سکنا ہے اگر جناب بیٹوں میں باپ دی نظر تو بچ سکنا ہے اگر جناب کسی جگہ تے کم کر رہے ہیں اپنے مالک دی نظر تو بچ سکنا ہے باتاں بڑیاں نے واقعات بہت نے احادیث بہت نے میں اسی بات اتفاق کراں گا اور اپنی بات نو ختم کراں گا میرے بھائیو الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یعملون اپنے دل دے اندر اس بار نو بٹھاؤ اللہ کو دعائے کہ اللہ سانو ہر وقت ہر لمحے اپنے اللہ کو ڈرن دی اور اللہ کو ڈر کے زندگی بسر کرن دی اللہ توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین